بسم اللہ الرحمن الرحیم۔ میرے سوشل میڈیا دے تمام باذوق اور باشوق دوستاں نوں بندہ ناچیز مظہر نمانے دا محبت بھریا سلام۔ دوستو، اک چھوٹی جیہی نظم اے، مینوں حکم ملیا جناب حاصل پور، بہاول پور، ملتان، شجاع آباد دے بہت سارے دوستاں دا کہ جناب تسی اپنی زبان چ، اپنے انداز نال تسی نظم پڑھو اے سرائیکی دی۔ تے میں کہیا جی میں تابعدار۔ فیر کیوں نہ ہووے، میں کہیا میں اپنے ویراں نوں پہلے اک غربت دے بارے دوہڑا سنا دیاں کہ تساں رلنا وی ہا تے وت پھٹنا وی ہا، اے بھوگ وی ہن نصیب وچ، پر رسم تے کوئی نہ ساڑن دی لجپالاں دی تہذیب وچ۔ او میرے سٹن دا صاف اعلان چا کیتے ای، او کل دشمن دی تقریب وچ۔ او غربت توں وکھرا دس سکنا اے، او کیہڑا نقص آ درد غریب وچ۔ دوستو، او نظم اے کہ کہیں دی غربت دا پردہ رکھیندا تے ہے، او یار آون توں پہلے ڈسیندا تے ہے۔ اطلاع کرنی چاہیدی نا غریب بندے خاص کر کے۔ وی کہیں دی غربت دا پردہ رکھیندا تے ہے، او یار آون توں پہلے ڈسیندا تے ہے۔ وی تیرے دربار وچ اک گناہگار دا جیہڑے رنگ اچ سہی ذکر تھیندا تے ہے، او یار آون توں پہلے ڈسیندا تے ہے۔ وی کہیں دی غربت دا پردہ رکھیندا تے ہے۔ او یار یاری نہ سہی، شہرداری توں ہے۔ او یار یاری نہ سہی، شہرداری توں ہے۔ او چار لوکاں دے وچ ہتھ ملیندا تے ہے۔ او کہیں دی غربت دا پردہ رکھیندا تے ہے۔ او یار آون توں پہلے ڈسیندا تے ہے۔ اچھا، اچھا توں مر ونجیں، یعنی میں مر ونجاں۔ او یار بولن توں پہلے سوچیندا تے ہے۔ اچھا توں مر ونجیں، یعنی میں مر ونجاں۔ او یار بولن توں پہلے سوچیندا تے ہے۔ تے ول ظہیر آیا ہووے، اے ضروری تاں نہیں۔ ول ظہیر آیا ہووے، اے ضروری تاں نہیں۔ او بوہے تے ونج کے نعشاں پچھیندا تے ہے۔ او کہیں دی غربت دا پردہ رکھیندا تے ہے۔ او یار آون توں پہلے ڈسیندا تے ہے۔ دوستو، ایسی غربت دی چھوٹی جیہی نظم اگر پسند آوے تو میرے یوٹیوب چینل دا نام ہے مظہر نمانا۔ اے جناب نے شفقت فرمانا، تے اوہنوں سبسکرائب وی کرنا اور نال گھنٹی دا بٹن دبانا۔ مہربانی جناب، thank you.